الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم سبحان الله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد بوہے بوہے تو منگنا بری بوہے بوہے تو منگنا بری گلے تے بری چیز نہیں کوئی سال ورگی ہسی ویکھی نہیں کوئی اس جگ اندر بی بی آمینہ دے سونے لال تے روزی چنی بھی کمال روزی چنی بھی کمال کوئی بندہ نہیں دے روزی کوئی دل گئے حلال ورگی عطاولا کی دیاں صدیاں گزر گئیاں کدے سنی نہیں آدان بلال ورگی تے سیانے کہیں دے نے جڑی ہوگے خواب پیڑی سچی محبت کر لینے ذرا محبت نال اے شیر مل کے پڑھ گے میرے نال پیار نال تاکہ ایمان پیدا ہو جائے اللہ راضی ہو جائے اتنی سردی نہیں کہ تھوڑے ایمان تے سردی ہیوی ہو جائے ایمان کی حرارت تے ہیوی ہو جائے اس واسطے نبی پاک کی محبت دل چرا کے نال میرے نال پڑھنی ہے تاکہ تھوڑا نام نبی پاک کے نال خامہ چ لکھا جائے دن حشر نو سجدے کر کر کے دن حشر نو سجدے کر کر کے ساڈے پیر نے رب نو منا لے ساری امت دے گنہگاراں نو ساری امت دے گنہگاراں نو جدوں گھٹ کے سینے لا لینا جدوں گھٹ کے سینے لا لینا جدوں گل نبیاں اوتھے ہاں نہ کرنے جدوں
فرمائیے گا جب کل نبیاں اٹھے نہ کرنے جب کل نبیاں اٹھے نہ کرنے سارے پیر نے اٹھے آ کرنے سارے پیر نے اٹھے آ کرنے جب کل نبیاں میرے آقا نو جب کل نبیاں میرے آقا نو اپنا سردار بنا پیار نال نبی پاک دی محبت سینے چرا کے ہاتھ سجا چوک کے کہو سبحان اللہ مجھے ذرا پتہ لگ جائے کہ تسی نبی پاک دے دیوانے بیٹھے ہو ایک طرح پھر کہو سبحان اللہ دن حشر نو سجے دے کر گئے سارے پیر نے رب نو منا لینا سارے پیر نے رب نو منا لینا اللہ تعالی قیامت کا دن منظر کیویں گا لوکی اڈیاں چک چک ویکھن گے لوکی اڈیاں چک چک ویکھن گے اے شان والا کون آیا اے شان والا کون آیا جد پیر میرے چنڈا حمد والا جد مرشد میرے چنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لے اچھا یار جگہ میں کوئی بندہ اندر ہوتا ہے سارے بندے ادھر ویکھنا پھر میرے والے ویکھو گا یار میرے کو کمی ہے گی پھر میرے والے ویکھو اللہ دے بندے نا تیتھی رہنا ہے بعد بھی میں چند منٹ تھوڑے کول مہمان تے میں چلے جانا ذرا ادھر ویکھنا ہن کوئی بندہ آوے جاوے تسی ادھر نہیں ویکھنا میرے والے ویکھو گے میرے نبی پاک کون نے جنہاں دے بارے اللہ دا قرآن بیان کردا ہے میرے آقا نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذَا مَا أُنزِلَتْ سُورَةٌ نَظَرَ بَعْضُهُمْ إِلَى بَعْضٍ هَلْ يَرَاكُم مِّنْ أَحَدٍ ثُمَّ انصَرَفُوا صَرَفَ اللَّهُ قُلُوبَهُمْ بِأَنَّهُمْ قَوْمٌ لَّا يَفْقَهُونَ لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ اپنے پیغمبر کو روح بنایا ہوں اپنے پیغمبر کو رحیم بنایا ہوں اپنے پیغمبر کو محبت کرنے والا بنایا ہوں اپنے پیغمبر کو پیار کرنے والا بنایا ہوں آؤ مسلمانوں میرے پیغمبر علیہ السلام اللہ جانتا میرا مالک کہہ رہا ہے قرآن کے اندر جب میرا نبی دیکھتا ہے کسی بندے نو مشکل دے اندر یہ بات اس نبی تے بڑی گراں گزر دی ہے یہ بات اس پیغمبر تے بڑی تکلیف دے گزر دی ہے جب پیغمبر ویکھتا ہے کسی بندے نو پریشانی کے اندر کسی بندے نو دکھ دے اندر کسی بندے نو مشکل دے اندر وہ پیغمبر کسی دا دکھ ویکھ کے خود دکھی ہو جاتا ہے کسی دی پریشانی ویکھ کے وہ پیغمبر خود پریشان ہو جاتا ہے کسی دا صدمہ تے غم ویکھ کے وہ نبی خود غمگین تے مغموم ہو جاتا ہے اللہ جاندا ذرا سنیا جے دھیان نال البدایہ و نہایہ دے اندر امام ابن کثیر رحمۃ اللہ علیہ دے بیان ترکی شریف دے اندر حضرت ابو قتادہ رضی اللہ تعالی عنہ اس حدیث پاک دے راوی نے میرے پیغمبر نے مکہ فتح کیتا آپ نے حنین دی طرف پیش قدمی کیتے چلدیاں فتح حوادث تے پہنچے میرے پیغمبر جان گئے تسی جنے میں بیٹھے ہو جدو صحابہ کرام یا مجاہد جنگ تے جاندے نے مال غنیمت بھی ملدا تے قیدی بھی ملدے نے اینا میرے پیغمبر نے صحابہ کرام نے قیدیاں نوں کافراں نوں قید کیتا ہے انہاں قیدیاں دے اندر سنو موڑ کھڈا دین والے انہاں قیدیاں دے اندر ایک قیدی بن کے بی بی بھی آئی ہے تے میرے پیغمبر نے یاراں نوں کہن لگے اے میرے مصطفی خیمے وچ بیٹھے ہوئے نے کہن لگے صحابہ کرام میں تواڈے نبی نوں ملنا چاہنی ہوں تواڈے پیغمبر نال ملاقات کرنا چاہنی ہوں تفسیر احسن البیان دے اندر تفسیر ابن کثیر دے اندر تفسیر القرآن دے اندر اور بھی حدیث دیاں تفسیر دیاں کتاباں چ واقعہ ملدا ہے جڑے بیوی کہن لگی نبی دے غلاموں میں تواڈے پیغمبر نال ملاقات کرنا چاہنی ہوں ملنا چاہنی ہوں پر میں بیوی ساڈا نبی اے عورتاں دے متھے نہیں لگدا اس واسطے اسی ملاقات نہیں کرا سکدے آخر بیوی اینا رونا پے صحابہ نوں ترس آیا ایک غلام چلدا چلدا آیا تے کہن لگا اللہ رسول ایک وڈیری جو عمر دی بیوی ہے تے تواڈے نال ملاقات کرنا چاہتی ہے ملنا چاہتی ہے کملی والا سونے محبوبا اگر اجازت ہوئے تے لے آئیے میرے نبی پاک نے فرمایا میرے غلاموں اگر وڈیری عمر دی تے لے آؤ اے میرے مصطفی خیمے دے اندر اے جناب
چند کلومیٹر دا فاصلہ طے کر کے صحابہ کرام اس بی بی نوں لے کے چلدے آئے جدوں خیمے دے کول پہنچے کملی والے نکلے تے میرے نبی پاک نے ویکھیا آپ نے تعارف پوچھیا فرمایا بی بی کیوں ملنا چاہنی ہے فرمایا دنیا دے اندر اللہ جاندا بی بی اپنا تعارف کرا رہی ہے فرمایا میرے ویر مینوں سیان تے سینا مینوں پہچان دے سہی جس ماں دا دودھ میں پیتا ہے اس سے ماں دا دودھ تسی پیتا حلیمہ سعدیہ دی بیٹیوں میرا نام شیما ہے اللہ جاندا میرے بزرگوں سنیا جڑا دھیان نال بی بی نے تفسیر مایا لکھا ہے اپنے کندھے تو کپڑا ہٹایا اے دندیاں دے نشان تے دندان مبارک تے میرے نبی پاک کے بچپن دے نشان اے حضرت شیما نے وکھائے اللہ جاندا ہے جڑے میرے نبی نے نشانے دیکھے حضور نے سیانا فرمایا میرے غلاموں پیچھے ہو جاؤ تے میرے داد والی بہن تے میری دودھ والی بہن جس ماں دا دودھ بی بی نے پیتا اس سے ماں دا دودھ میں محمد نے پیتا حلیمہ سعدیہ دی بیٹی ہے میرا نام شیما ہے تے مینوں فیصلہ آبادیاں تے شان تے اللہ دے ولی تے بڑی بزرگی والے اللہ جاندا مولانا قاری عبد الفیض فیصلہ آباد رحمت اللہ علیہ یاد ہے پورے پریاد ایشیا دے اندر پورے پاکستان بھر کے پوری دنیا تے اللہ جاندا شیما دی لوری سنا کے مشہور کر دیتے ہو لوگ فرمائشاں کردے سن کہ صرف شیما دی لوری سناؤ او شیما دا ذکر جیدا ذکر ساری عمر قاری عبد الفیض صاحب کردے دنیا کو جائے گا اج او شیما میں نماز تے آئے میرے نبی نے فرمایا غلاموں پیچھے ہو جاؤ میرے کملی والے نے اپنے گھر نال حضرت شیما نوں لا لیا اللہ جاندا جنے میں بیٹھے ہو میرے نبی پاک نے اسلام اگے آئے اپنے گھر نال آیا میرے نبی بھی رو رہے ہیں صحابہ بھی رو رہے ہیں کملی والے بھی رو رہے ہیں حضرت شیما بھی رو رہی ہیں میرے پیغمبر نے اپنی پاک منمل کی چادر اپنے پاک مدبر والا کپڑا اپنا صافہ مبارک اپنے کندھیاں تو اتاریا سیدھی کر کے آپ نے اپنی کالی کملی زمین تے بچھا دیتے فرمایا میری بہن ایتھے آ کے بیٹھ جاؤ میرے بزرگوں نوجوانوں انہاں ماں والو سکینہ باپ والو نہ نانکیوں نہ دادیوں نہ ماسیوں نہ مامیوں نہ پھوپھیوں کوئی رشتہ نہیں صرف رضا کا رشتہ ہے دودھ کا رشتہ تے میرے نبی نے اپنا پاک منمل والے چادر تے اپنا کپڑا بچھایا اپنے میں پہنے انہاں دی کوئی ویلی ہونے جڑے کپڑے دی میں پگڑی بنی ہے کوئی ویلی ہونے لیکن جڑا کپڑا میرے نبی پاک دے جسم نوں لگا اللہ نے قرآن دیاں آیتاں بنا دتیاں یا ایھا المزمل قم الليل الا قليلا نصفه او انقص منه قليلا او زد عليه ورتل القرآن ترتيلا اللہ نے قرآن دی آیتاں بنا دتیاں میرے نبی نے اپنا صافہ بچھایا اپنی کالی کملی بچھائی اللہ جاندا ہے جتنے بھی بہناں دے بھرا بیٹھے نے میں بھی بہناں والا وا تسی بھی بہناں والے ہو بیٹیاں والے ہو جدن پتہ لگ اج فیصلہ آبادوں میری بہن ملنے آ رہی ہے اللہ جاندا جدن پتہ لگ اج بہن لاہوروں ٹپ پئی ہے اج بہن اکاڑیوں آ رہی ہے اج بہن ملتانوں قصوروں آ رہی ہے ویرا ادھر کام تو ٹائم نہ جاگا اللہ جاندا ہے بہن موڑ کھنڈے چوک چوں لے کے آ کر گلاں رستے کردا آ کر جتنے دن بہن محبت نہ رہے خوش ہو کے رہے رکھیا کر تے جدن بہن واپس آن لگے اینا کیا کر ایتھوں جنوں موڑ کھنڈے رکشا مل جائے گا ملتان دا ایتھوں نہ بس اگوں مل جائے گی کفور دے اگوں تینوں بس مل جائے گی لاہور دے اگوں بس تینوں مل جائے گی اکاڑے دے نانا جویں لے کے آنا وہ میں نہ کونا موڑ کھنڈے چوک چھڑ کے آیا کر تے گڈی کھڑی رہے کوڑ کھڑا گلاں کردا آیا کر فورن چھڑ کے نہ آیا کر تے جدوں سٹرام ڈرائیور گڈی سٹارٹ کرے ہزار روزار کٹ کے بہن نوں پھڑا لیا کر تے پیار دے کے پوچھا کر بہن دوبارہ کدوں نہیں آونی کر رکھو بہن دوبارہ اپنے بھرا نوں ملن واسطے کدوں آئیں گے بہن دوبارہ اپنے بھتیجیاں نوں ملن واسطے کدوں آئیں گے اللہ جاندا ہے ہزار تو ہزار نال نہ اونے امیر ہونا نہ تو غریب ہونا ادھروں گڈی ٹرنی ہے بہن دعا والے ہاتھ اٹھا لینے نے اللہ میرے بھرا نوں کسے دا محتاج نہ کرے اللہ میرے ویرے نوں کسے دا سوالی نہ کرے اللہ میرے بھرا تے کدی ماڑے رہنا ہو اللہ میرے ویرے تے کدی غربت نہ ہوئے موڑ کھندا دے رہن والے ہو میرے بزرگوں نوجوانوں جدے واسطے بہن دعا کر دے اللہ عرشاں دے رنگ لا دیندا ہے اس واسطے میں اپنے نوجوانوں تے ویراں نوں کہاں گا یتیم بہناں نوں دب کے نہ ماریا کرو میں اکثر کہنا رہنا نوجواناں دے حالات اللہ جاندا یتیم بہناں نوں گالاں وی کڈ لیندے نے یتیم بہناں نوں دب کے مار لیندے نے یتیم بہناں نوں مندا وی بول لیندے نے یتیم بہناں نال محبت کریا کرو یتیم بہناں نال پیار کریا کرو انہاں پردیس نہ کہنا نال اللہ جاندا ظلم
ज्यादती ना करया कर इन्हां नूं प्यार करया कर मैं क्यों कह रहे हो ए 14 नवंबर ਨੂੰ मैं चंग बयान करके आया हूं ते मैं बैठक च बैठ के खाना खा रहा 2.5-3 सालां दी बच्चे बड़ी सोहनी खेड दी फिरे बैठक अंदर ते हाजी साहब कोल बैठे ते मैं पूछा हाजी साहब ये ਤੁਹਾਡੀ ਕੁੜਾ ਬੱਚੀ ਕੀ ਲੱਗਦੀ ਹੈ ਆਂਦੇ ਨੇ ਮੇਰੀ ਨਵਾਸੀ ਹੈ ਮੇਰੀ ਦੋਤਰੀ ਹੈ मैं कहता को की लाओ की करता है किथे रहने आए मखलूक ते परेशान हो गए आंदे ने सब की पूछ रहे हो 2 साल हो गए मेरी बेटी नु रोज के बैठे हो मैं के भीड़े क्यों नहीं आंदे ने बच्ची दा बाप शराब पींदा शराब दा नशा करदा ते मैं शर्तां ला दित्तियां अपनी बीवी बेटी नु छड़ दे ये पैड़ा क्यों छड़ दे आंदा जदों भी सूट तेना गल हुंदी है मैं सदा दे तौर ते बाईकाट कीता सी कि जनाब अपनी बीवी ते बेटी दी मोहब्बत च पैड़ा काम छड़ देगा जदों भी गल होंदी है मैं दोवां नु छड़ दवांगा पर शराब नहीं छड्डांगा इस वास्ते मेरे वीरो पता नहीं कि इन्हां नु बेचारियां नु घर के मैं मिलने ने ते अगे किदां दे लोग मिलने ने इस वास्ते ना भैणां नु मोहब्बत करया करो इन्हां भैणां नाल प्यार करया करो क्योंकि भैणां लई परदेस से बाबर तियां लई परदेस से बाबर पुत्रां लई जगीरा दुख सुख सहना ते कुछ ना कहना दियां दियां तकदीरां मैं क्यों कह रहे हैं अपनी माड़ियां भैणां नूं गल ला लो यतीम भैणां नूं गल ला लो क्योंकि गल्ला हाथ धुप नहीं हो सकदा गल्ला हाथ धुप नहीं हो सकदा सज्जा खब्बे नूं धोंदा भैणां वाल अल्लाह मदनी वीरां वाल अल्लाह मदनी कौन किसे नूं रोंदा वीर भैणां दे दर्द वडाउंदे वीर वीरां दियां बावां सिरां दे ताज मुहम्मद मावां ठंडियां छावां अल्लाह जाणदा जिन्ने भी बैठे माड़ियां भैणां नूं गल ना लाओ जे असीं कहदे आओ हुर्मत रसूल पर जान भी कुर्बान है गुलाम है रसूल के गुलाम है गुलामी रसूल में मौत भी कबूल है अल्लाह कहता मेरे दसो अगर नबी की सीरत ऐसे अमल नहीं करना तो दसो किने करना है मेरे नबी पाक ने अपनी बहन को करना लाओ अपना साफा मुबारक बिछाया हो अल्लाह जानता है कि अल्लाह दा कुरान बोल के आंदा है लक़द जाअकुम रसूलुम मिन अनफुसिकुम अज़ीज़ुन अलैहि मा अनित्तुम हरीसुन अलैकुम बिल मुमिनीना रऊफ़ुर रहीम अल्लाह ने क्या है कि मैं अपने पैगंबर नु रऊफ भी बनाया रहीम भी बनाया मोहब्बत करने वाले भी मेरे नबी ने प्यार करने वाले जदों वेंदे ने ना किसी मुश्किल किसी बंदे नु खुद परेशान हो जाते हैं खुद मगमूम हो जाते हैं अल्लाह पाक मैनू और तुहानू सारियां नु सही मायने दे अंदर अपने महबूब नाल सच्ची मोहब्बत पैदा फरमाए कुछ आमीन कहो कुछ कहो आमीन नबी पाक नाल अल्लाह सच्ची मोहब्बत करन दी तौफीक ता फरमाए यकीन है यही साडा ईमान है जिस साडे दिल दे अंदर मुस्तफा दी सच्ची मोहब्बत नहीं कुछ बोलो साडी नमाज कबूल हो सकदी नहीं कुछ भी कबूल नहीं नमाज ते एक पासे कट भी कबूल नहीं होना इस वास्ते सच्चे दिल नाल अपने मुस्तफा नाल मोहब्बत कर अल्लाह पाक मेरी तुम्हारी हाजिरी कबूल फरमाए सुभानक अल्लाहुम्मा व बिहम्दिका अशहदु अल्ला